سورہ میدہ دی آیت نمبر 67 دی تلاوت دا شرف حاصل کیتا۔ یا ایوہ الرسول بلغ، اللہ فرمایا میرا خاص رسول موسیٰ جے نبی جی دا امتی ہون دا خواہش ماندا ہے، عیسیٰ جے نبی جس دیاں بشارتاں دیندہ چلا گیا، بلغ تبلیغ کر، بلغ تبلیغ کر ما انزل الیکا جو تیری طرف نازل کیا جا چکا ہے، وَإِلَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَ، سونے اگر تو ایک کام نہ کیتا رسالتہ کیتا ہی ککھ نہیں۔ وَاللَّهُ يَعْصِمُكَ مِنَ النَّاسِ، خالق فرمایا سونے تو اعلان ولایت کر، اللہ تینوں شرارتیاں دی شرارت تو بچائے گا۔ قرآن نے دسیا جتھے اعلان ولایت ہوئے شرارتی بھی چاہیے۔ ان اللہ لا یہد القوم الکافرین، اللہ کافروں کو ہدایت نہیں کرتا۔ یا ملتان شہر تے ہر مقام تے چپے چپے دے مجالس پڑھیاں، میرے خیال اس بارگاہ میں پہلی دفعہ ہی تواڈی زیارت واسطے آیا تے پہلی مجلس ہی میں مولا دی ولایت تے سنانی۔ میں ایک جگہ مجلس واسطے گیا، ایک بندے نے آکھیا حیدری صاحب تساں تبلیغ کرنی ہے، تبلیغ۔ میں کہا میں چھلیاں بیچنا آیا، انہوں نے کہا تساں تبلیغ کرنی ہے۔ میں کہا تیرا کی مقصد تبلیغ دا؟ تساں نماز روزہ دسنا ہے۔ میں کہا تینوں پتہ نہیں گل کی دن روپیہ کرنا ہے۔ بھائی بسم اللہ تو لے کے سینے والناس تک پورا قرآن پڑھ، جڑا اللہ رسول نو آکھے نا بلغ تبلیغ کر، نبی نماز روزہ نہیں دسیا، ولایت علی دا اعلان فرمایا۔ اللہ نہ کرے کوئی بندہ نماز روزے دا تارک ہوئے، میں ہور زاویے نال گل کر رہے ہیں۔ نماز روزہ 2 ہجری نو بھائی جی واجب ہو چکے ہیں، جڑا اللہ رسول نو آکھے نا بلغ تبلیغ کر، حضور نماز روزہ نہیں، مولا علی مشکل کشادی ولایت دا اعلان فرمایا۔ جس پنڈ وچ، جس شہر وچ، جس وسطی وچ، جس کانفرنس وچ، جس کنونشن وچ، جس سیمینار وچ، جس اکٹھ وچ، جس مسجد وچ، جس بارگاہ وچ، جس محفل وچ لوگ آکھنے تھے تبلیغ ہونی چاہیے دیئے، اوتھے علی ولی اللہ دی گال شروع کر، سنت اللہ بھی ہے، سنت رسول بھی ہے۔ بسم اللہ۔ یہ ملتان علیہ جڑی یا ایو رسولو بلغ دی آئے تھے، یہ کتھے نازل ہوئی ہے؟ عیسائی والا تھی ہے، یہ خانے والا آئیے۔ برادران اسلام دی کتاب تفسیر فتح القدیر علامہ شکانی ہے کہ تفسیر فتح البیان نواب صدیق حسن 2، تفسیر وحیدی 3، تفسیر سالبی 4، 5ویں کتاب میرے ہاتھ میں تفسیر در منصور علامہ جلال الدین سیوطی جلد 2 صفحہ 298 سودا نکات۔ ابی سید خدری رضی اللہ تعالیٰ نے فرماتے ہیں نازل تاجلات یوم غدیر خمن فی علی بن ابی طالب۔ ابی سید خدری کہندے ہیں یا ایوہ الرسول بلغ والی آیت 18 ذی-الحجہ 10 ہجری وادی جوفا غدیر خم دے مقام تے مولا علی دی ولایت دا حکم لے کے نازل ہوئی۔ جی تسی اور عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نے کہیں دن تفسیر فتح القدیر کننا نقرأ علی عہد رسول اللہ، ہم رسول کے دور میں اس آیت کو یوں پڑھتے تھے یا ایوہ الرسول بلغ ما انزل الیکا انا علی مولا المومنین، کہ پہنچا جو تیری طرف نازل کیا جا چکا ہے، کیا علی مومنوں کا مولا ہے۔ وَإِلَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَ، اگر کام نہ کیا کوئی رسالت نہ پہنچائی۔ پتہ چلیا کہ غدیر دے مقام تے زبانی تبلیغ دا حکم نے سی، کچھ کرن دا بھی حکم سی۔ شیعہ دی ہر تفسیر، ہر حدیث، ہر تاریخ دی کتاب وچ حدیث غدیر ہے۔ من کنتو مولا فہذا علی مولا، بیٹا بچیاں نے بھی گل سمجھ آچے وضاحت کر رہے ہیں۔ من کنتو مولا فہذا علی مولا، اس نو کہندے نے حدیث غدیر۔ اہل سنت والجماعت دے 360 علماء نے جنہ حدیث غدیر اپنی کتاباں چ درج کیتی۔ کنے علماء؟ کعبے دے ارد گرد بت کنے کو سن؟ وہ یاد رکھن دا طریقہ تے سے ناراض نہ۔ یہ 99 تابعین کول حدیث غدیر مروی، تابعین نو کہندے نے جنہیں صحابی نو ویکھیا ہوئے۔ اس حدیث غدیر دیاں 75 سنداں نے، یعنی 75 طریقے نال ساڑھے کول حدیث غدیر پہنچی ہے، 7 تے 5 12۔ اس حدیث غدیر دے مسلمانہ 150 صحابہ راوی نے، 150 صحابہ، ایک صحابی کوڑا نہیں تے 150۔
ملتان علیہ یا رسول بلغ دی آیت دی تعمیل میں سرکار دو عالم نے کام کیڑا کیتا اس ٹائم کتاب میرے ہاتھ وچ مرقات شرح مشکات شریف مرقات شرح مشکات شریف جلد نمبر دی 11 سوادہ 349 ورگے دا سجا پاس آئے مکتبہ امدادیہ توڑے ملتان دا چھاپا ہے توجہ ہے نا ایک صحابی نہیں صحابہ دی جوڑی روایت کر دی ان البراء بن عازب و زید بن رقم من رسول اللہ صلی اللہ علیہ وسلم لما نزل بقدر خمن اخذ بیاد علی قال لستم تعلمون انی اولا بكل مؤمن مناسک قال بلا فقال انی اولا بكل مؤمن مناسک قال بلا فقال اللهم من كنت مولاه فهذا لي المولى اللهم والم ولا حماد من ذا فلك يوم رباد ذلك فقال نهنيا وبرواية بخن لك جبنا بطالب سبات من سيطا مولا یا مولا کل مومن و مومنت رواہ احمد ٹوٹے نہیں رٹے غدیر دا سارا خطبہ ہی سنا چھڑیا ایک صحابی نہیں صحابہ دی جوڑی روایت کر دی برا بن عازب تے زید بن رقم کہ لما نزل بقدر خمن سرکار دو عالم جدو 18 ذی الحج دا ہجری غدیر خم دے مقام تے اترے جمعرات دا دن سی کیڑا دن سی یہ دن بھی ایسا ہی دسنا ہے جمعرات دا دن سی لکت اک صحرا سی ریت انگارے بنی کھڑی سی اینی گرمی سی مسلمانہ چادر دا کونا ایک سیر تے لیا سی دوجا پیران تھلے تے سوالہ کھدا مجمع سی تے غدیر دا چوک چوکوں کہندے نہیں جو 4 راہ نکل دیں تے مسلمانہ آج کیتا سی تے کرو کری ذاکر صاحب جانا سی انہاں تے مشرق والا رستہ جڑا سی چوک دا ہو جاندا سی عراق والے پاس مغرب والا راہ جاندا سی مصر والے پاس جنوب والا راہ جاندا سی یمن والے پاس شمال والا رستہ جاندا سی مدینہ شریف تے سرکار دو عالم نے پوچھا میرے رضی اللہ رحمت اللہ بسم اللہ خیرن جی توڑے سمجھن دے صدقے توجہ ہے حضور فرمایا میرے رضی اللہ رحمت اللہ الستم تعلمون انی اولا بکل مومن مناسک قال بلا کیا میں توڑی جان مال عزت تو توڑے تے زیادہ حق نہیں رکھدا قالوا بلا صحابہ اکرام رضوان اللہ علیہ اجمعین انہاں کہ یا رسول اللہ تسی حق رکھ دیو دوبارہ پوچھیا سے بارہ پوچھیا الستم تعلمون انی اولا بکل مومن مناسک دسو میں توڑے ساریاں تو اولا نہیں سوا لاکھ دے مجمع نے آکھیا یا رسول اللہ تو اولا ہے مصطفیٰ فرمایا جی دا میں اولا او دا حیدر کرار مولا اہلی حق بسم اللہ بسم اللہ یا علی جیو جیو ٹنگیج نکل نہیں سنگدا پھسی جو ویندا اوے نبی دا دشمن نبی دے بیٹھے میں بچدا جتھے تو اندھا ہے پیا نبی دا دشمن نبی دے بیٹھے میں بچدا جتھے تو اندھا ہے پیا ولا دے دشمن بھی کوئی نہیں معافی نبی دے بیٹھے مری جیو جیو مولا سلامت رکھیں یہ میں پورے ملک جو پڑھنا تے ٹنگیج مریج میں پہلی دفعہ سنے آئے تھے نعرہ حیدری مولا تو کو سلامت رکھے بڑی سونی ربائی سنائی بسم اللہ مولا تو کو سلامت رکھے بڑے موقع دے پڑھے کیا میں توڑے سارے تو اولا نہیں نہ کیا اولا فرمایا جس دا میں اولا او دا حیدر کرار میرا شیار علیہ سننا میرا 18 ذی الحج دا ہجری جمعرات دیہاڑے سوا لاکھ دے مجمع سرکار دو عالم نے پہلے اللہ دی توحید دا اقرار لیا پھر اپنی رسالت دا پھر مولا علی مشکل کشا دا بازو چاہ کے پڑھانا دا ممبر بنا کے فرمایا جس دا میں مولا اس دا جس کا میں مولا اس کا جس کا میں مولا اس کا نبی دسنا چاہتے سن جے میں محمد مدنیہ دا مولا علی مدنیہ دا مولا جے میں مکیہ دا مولا علی مکیہ دا مولا جے میں فرشیہ دا مولا علی فرشیہ دا مولا جے میں عرشیہ دا مولا علی عرشیہ دا مولا نبی دسنا چاہتے سن جے میں محمد میدان علیاں دا مولا علی میدان علیاں دا مولا جے میں پہاڑ علیاں دا مولا علی پہاڑ علیاں دا مولا جے میں خار علیاں دا مولا علی خار علیاں دا مولا نبی دسنا چاہتے سن جے میں محمد اپنی بیویاں دا مولا حیدر کرار میریاں بیویاں دا مولا
جس جس کا میں مولا اس کا ایک مناظر ایک مولوی نہیں مولوا منو کہن لگا مفتی نہیں مفتہ بائی جی دی داڑھی جڑا میں آپ ہی سا میری داڑھی دی پوتری بھی نہیں سی لگ دی منو مناظر کہندا او جڑا نبی نے جڑا سوا لاکھ دے مجمع من کنتو مولا آکھیا اوتھے کوئی حضرت علی دی ولایت تے خلافت دا اعلان تے نہیں سی تے میں کہا بابا جی اور کیڑا اعلان سی کہندا سجی جی گل ہے غدیر دے مقام تے رش بڑا سی ایک بندہ حضرت علی دے ہتھی پہ گیا نبی بازو چاہ کے آکھیا فہذا علی نو مولا اینو ککھ نہ آکھیا جے میرے چاچے دا پوتر ہے میں کہا مولا دا مطلب چاچے دا پوتر کہندا چاچے دا پوتر میں کہا اللہ قرآن چاہ کہا نعمت مولا اللہ کہندا میں بہترین مولا ترجمہ کی کریں گا اللہ بہترین چاچے دا پوتر ہے اے جواب دیتا پاتی کے دوجہ پاسے ٹر گئے کہ نبی بازو چاہ کے آکھیا جیدہ میں گوانڈی ادھالی گوانڈی ہمسایا سرکار دو عالم میں نہیں دسنا سی جیدہ میں گوانڈی ادھالی گوانڈی مدینہ شریف جا کے کہہ لیں دے تازہ مسلمان آج کیتا سی تو پہ کھلار کے انہوں نے ٹنڈا ساڑن دی کی لوڑ سی تے سوالا کہتا مجمع نہ نبی دا گوانڈی بن سکتا نہ مولا علی دا گوانڈی بن سکتا تو بستی آلے بڑے بڑے مولوی مولوی مفتی حافظ قاری پروفیسر حدیث غدیر دے ترجمے چے ٹھڈا کھا گئے نے کیوں زبان تے علی ہے سی دل وچ نہیں سی زبان تے ہے سی دل وچ اب پروفیسر طاہر القادری کتاب لکھی ہے سیف الجلی علی منکر ولایت علی کہ اللہ کی روشن تلوار ولایت علی کے منکروں کی گردن پر بھائی جی حدیث غدیر دے ترجمے چ طاہر القادری دی بھی الٹ بازی لگ گئی ہے سر تھلے تے لتا تانو طاہر القادری حدیث غدیر دا ترجمہ کیتا من کنتو مولا ہو فہذا علی مولا سوا لاکھ دے مجمع چ نبی آکھیا جیدہ میں دوست ادالی دوست جیدہ میں دوست پنجابی ترجمہ جیدہ میں یار ادھا قادری صاحب حدیث غدیر مولا دا ترجمہ یار نہیں ہو سکتا جے مولا دا ترجمہ دوست یار کرنا ہے تے حضرت عمر نال صلاح کر لیں میرے ابا جی دے پرانے مرشد مشکاہ شریف صفحہ 5 بسم اللہ مشکاہ شریف صفحہ 565 چ لکھیا جی نبی پاک من کنتو مولا فرمایا اس تو بعد حضرت عمر اٹھے اور نہ کیا بکھن لگے جب نبی طالب سے بات بم سیتا مولا جب مولا کل مومن و مومنت مبارک ہوئے اے ابو طالب کے بیٹے علی آج سے لے کر تو مولا ہو گیا میرا مولا ہو گیا تمام مومن مردوں کا مولا ہو گیا تمام مومنہ عورتوں کا مولا ہو گیا مردوں کا مولا عورتوں کا مولا مردوں کا مولا عورتوں کا مولا مردوں کا مولا عورتوں کا مولا قادری جی تسی کہیں دیو مولا دا ترجمہ حدیث غدیر وچ یار حضرت عمر کہیں دینے علی مولا ہو گیا تو مردان دا بھی تے عورتان دا بھی مردان ال تے یاری دوستی نب گئی نا محرم اور اصل بات پڑے بابا دے بلندہ اور مسلمانہ ترجمہ کر جڑا بیبیاں تے بھی ڈھکے بابو دو کھڑا ممبر تے غازی دالم گواہ کوڑے تے بار بار چھوٹا بندہ مکسر ہو کے مرے ملتان علیہ یاد رکھی میرا اہل سنت میرا 18 ذوالحج 10 ہجری جمعرات دے دیاڑے سوا لاکھ دے مجمع سرکار دو عالم تاجدار ختم نبوت جڑا من کنتو مولا فرمایا مولا دا ترجمہ حدیث غدیر ہے نہ چاچے دا پتر ہے نہ گوانڈی ہے نہ یار ہے قرآن سر طرح کے کہنا مسلمانہ جیس ماہنے وچ رسول مولا ہے اسے ماہنے وچ علی مولا ہے علی حق علی بسم اللہ تسی زندہ باد ہر تشاہد چلین ولی لپڑن والا زندہ باد ہر ماتمی زندہ باد جس ماہنے وچ رسول مولا ہے اسے ماہنے وچ نبوت مک گئی حسنین دے نانے زہرہ دے پاک بابت تے پھر ترجمہ کیا ہے حدیث من کنتو مولا ہو فہاز علین مولا سوا لاکھ دے مجمع سرکار دو عالم مولا علی مشکل کشادہ بازو چاہ کے آکھا جس کا میں محمد مصطفیٰ آقا مالک وارث حاکم سرپرست اور سوزدہ میرا ویر علی آقا مالک وارث حاکم سرپرست یہ ترجمہ ہے جڑا عورتہ تے بھی پورا آویندہ علی مردان دا بھی حاکم وارث بن گیا تے عورتان دا بھی ہار یار تے ترجمہ ہی پاگڑا سلوات پڑھے بابا دا بنا اللہ تو بے وقوف والا ترجمہ تھا
کو گل سمجھ جا رہی ہے بچے یاد رکھے تواڈے سکولے کام آؤندیاں گلاں یار دوست کا ترجمہ ہو ہی نہیں سکتا مسند ابو داؤد تیار سی بخاری تو بھی پرانا محدث بیٹا کتاب دا نہ ہے کوئی کھان والی شے نہ سمجھ مسند ابو داؤد تیار سی صفحہ نمبر 23 ان علی امام رسول اللہ صلی اللہ علیہ وسلم وصدر خلفی شیو سنیو مولا علی ولیاں دے ولی سر الاولیاء مولا علی فرمایا غدیر دے مقام تے 18 ذی الحج 10 ہجری جمعرات دے دیاڑے سوا لکھ دے مجمع نبی نے میرا بازو چاہ کے من کنتو مولا ہی نہیں فرمایا میرے سر تے ولایت اور خلافت دی پگ بنی صدقے دیاں کھلاں کھا کھا کے مولویاں دی مت ماری گئی پگ یاراں دے سراں تے نہیں وارثاں دے سراں تے بنی جاندے کیوں بزرگوں جی حیدر حیدر جی تسی جی ویکھو نا بابا بوٹا مر جائے میں مثال دے رہا کوئی تواڈے چ بیٹھا معاف کرے مڑ کے نہ کہ میرا نا کیوں لیا ہے بابا بوٹا مر جائے سارے جان چھڑ جانا وہ وڈے پتر دے سر تے پگ بنی جاندی ہے تے پگ بنن دا مقصد کی ہے وڈکے تو بعد وڈکا ہے وے وارث ہے وے مسلمانہ 1400 سال پہلے تاجدار ختم نبوت شفیع المذنبین سید المرسلین شہنشاہ انبیاء نے ولایت اور خلافت دی پاک مرتضیٰ دے سر تے بن دیتی تینوں اجے بھی سمجھ نہیں آؤندی خلیفہ بلا فضل کون ہے جڑی مصطفیٰ نے مرتضیٰ دے سر تے پگ بنی سی اس پگ دا نا سی صحاب کی نا سی سین ہے حلوے والی الف تے بے مولویاں نو حلوے والی یاد رہندی ہے نا ہے تاں دس صحاب آج میں جنی دیر پڑھنا غدیر ہی تو انہوں سنانا ہے سارے اپنا سجا ہاتھ ویکھو وہ جدہ ہے وہ تے ویکھے ہر شخص تے ہاتھ تے اللہ نے 18 لکھے ہے غور کرو اے 1 کے 8 عربی آڑا ہے اے 1 کے 8 عربی آڑا ہے اے 1 کے 8 عربی آڑا ہے ہر شخص دے ہاتھ تے اللہ نے 18 لکھ کے آکھیا میرے بندے 18 ذی الحج لانے ولایت نہ بھول جائیں 18 تے جڑا مولا علی دی ولایت دی مخالفت کردہ علی ولی اللہ دا منکر یا تے وہ ہاتھ سرجری کرا کے کوئی نواں کرائے تے ہاتھ لے لوے یا پھر ولایت دی گواہی صلوات پڑھے بابا دا بنندہ اگلی جڑی گال سنان لگا بھائی جی برادران اسلام دی 26 کتاباں تھی ایک میرے کول ممبر تے پئی تفسیر در بڑسور جلد 2 صفحہ 209 یہ سنیو پاک مصطفیٰ پاک مرتضیٰ دے سر تے غدیر دے مقام تے سوا لکھ دے مجمع ولایت اور خلافت دی پگ بارے سر پگ دا دی آخری پیچ والا باقی ہے جبریل آیت لے کے نازل ہویا سورہ میدہ دی آیت نمبر 3 بسم اللہ الرحمن الرحیم الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی وردیت لکم الاسلام دین اللہ فرمایا میرا سنیا محبوبہ آج تو ولایت علی دا اعلان کیتا آج میں نے تیرے دین کو مکمل کر دیا شیعو سنیو ہے نماز بھی دین روزہ بھی دین حج بھی دین زکاة بھی دین خمس بھی دین جہاد بھی دین تولا بھی دین تبرہ بھی دین امر بالمعروف دین نہیں ہے نہ کر دین دین مکمل نہیں ہویا جب تک مصطفیٰ نے ولایت علی دا اعلان نہیں فرمایا تے جدو نبی دا پورا دین نہ کیسے ولایت علی تو بغیر تے تیرا کلمہ تے تیری اذان تے تیری نماز کی میں مکمل ہو سکتی ہے ولایت تو بغیر یا نماز دین نہیں کلمہ دین نہیں اذان دین نہیں سرکار دو عالم دا پورا دین انکمپلیٹ ہے ولایت علی دے اعلان تو بغیر تے پھر باتاں کہ وہ مکمل ہو سکتی ہیں مولا دی ولایت اگلی گل میرے ال ویکھو گے تے سمجھ آئے گا ویکھیا تسی دھیان کرے میرے ابن جری طبری برادران اسلام دا 3 صدی دا محدث لکھدا ہے غدیر دے مقام تے 5 ککر دے درخت سن ببول ککر او کنڈیاں والے سرکار دو عالم نے 5 ککران جڑے درخت سن انہاں دے تھلےوں صفائی کرائی کسی نو کنڈے بھی چوب گئے چلو اعلان یاد رہے گا حضور نے 5 ککران دے تھلے صفائی کروائی اور 2 درختان دے ککر دے انہاں دے اتے چادر تنوائی نبی نے انہاں کو چاڑو مروایا اتے مولا علی دا تخت لایا نبی نے انہاں کو چاڑو مروایا اتے مولا علی دا تخت لایا انہاں کو چاڑو مروایا اتے مولا علی دا تخت لایا 1400 سال گزر گئے اسی شیعہ قرآن چاہ کے گل سمجھانے کمیاں نو کمی رہن دے سرداراں نو سردار رہن دے کمی ان سردار
ہاں بسم اللہ جی تسی جی وہ ہر تشہد چلین ولیلہ پڑھن والا جی ہے ہر ماتمی پانچ تر پاک دا محب جی ہے عیسائیاں دی حب ہے نا جڑا اس ٹائم بھی سن دے ہو تسی اور انشاءاللہ صبح تک بھی ذکر سن دے رہو اللہ کا خیمہ لو آیا اہل سنت دے علامہ زرقانی شرح مواہب الدنیا چ لکھ دینے حضرت ابو بکر تے حضرت عمر انہاں دعا جا کے الگ خیمے چ مولا علی دے ہاتھے بیعت بھی کیتی تے مبارکاں بھی دیتیاں اقرار کر کے خم پہ زبانے اگو تو انو سارے انو آؤندہ ہے وسی آلے مبارکاں دیندیاں نا ظہر دی نماز دا ٹائم ہو گیا کیونکہ 11 بجے دن دے خطبہ غدیر شروع ہویا بھائی جان ظہر دی نماز دا ٹائم ہو گیا نبی پاک نے ظہر اثر کٹھی پڑھا چھڑی پھر مسلمانہ مبارکاں دینیاں شروع کیتیاں مغرب دی نماز دا ٹائم ہو گیا کیونکہ غدیر ایک دو بندہ نہیں سی بے شمار سن کنے سن یعنی بے حساب سن مغرب دی نماز دا ٹائم ہو گیا مغرب دی نماز نبی پاک نے مغرب عشاء اکٹھے پڑھا دی اسی شیعہ ظہر اثر یا مغرب عشاء نماز اکٹھی کر کے پڑھنے جتھے سنت رسول ہے اتھے اعلان غدیر دی یاد بھی ہے مودت القربہ کتاب قطب الاقطاب شیخ شیوخ سید علی ولی حمدانی فاتح کشمیر برادران اسلام دے 7ویں صدی دے محدث لکھ دے نفی جنبی شابن حسن الوجہ تیبور شیعہ سنی سرکار دو عالم نے اعلان ولایت کیتا پاک بھی بان دیتی تکمیل دین دی سند آل یوم اکمل تو آیت نازل ہوئی حضرت عمر اٹھے انہاں کہ یا رسول اللہ جدو تسی علی دا بازو چاک من کلتو مولا کہیں دے سو میرے سجے پاسے گبرو جوان سی کنڈلے ہو دے وار سن خشبوما ہو دے کلوں دیا سن جدو تسی علی دا بازو چاک من کلتو مولا کہیں دے سو امنو کونی لا کے کہیں دا سی اعلان یاد کر لے پھول نہ جائیں نبی باغ فرمائے نو لئی سمن ولد آدم سرکار دو عالم فرمایا کوئی آدم دا پتر نہیں سی لیکنہو جبرائیل اور جبرائیل سی انسانی شکل چاہ کے تینو تاقید پہ کردہ سی لقد قدر رسول صلی اللہ علیہ اللہ یخلو اللہ منافقون انسانی شکل چاہ کے تینو تاقید پہ کردہ سی ولایت اور خلافت دی پاک مصطفیٰ نے مرتضیٰ دے سارتے بان دیتی جس پاک نو کوئی نہیں کھوڑ سکدا سوائے وڈے منافق دے مودت القربہ سید علی ولی حمدانی برادران اسلام دے 7ویں صدی تو محدث لے بار مقصر لانا اے شمار جڑا نہ کرے ہو دیتے بھی جڑا کر کے پشتائے ہاں ٹھیک ماشاءاللہ سبحان اللہ تسی جی ہو جی نعرہ ولایت نعرہ ولایت جڑا کسی مقصر ڈاکٹر کو داڑ کڑا کے آیا ہو اس نعرے دا جواب نہ دے ہو دی تے میڈیکلی مجبوری ہے باقی دے نعرہ ولایت نہیں کوئی نہیں کوئی اے ملا تے کو چیلنج جہی طاقت دین ایمان دے وچ جیو کتھ نام علی دا جائز نہیں تو ثابت کر قرآن دے وچ جیو اے سلمان جڑی آزان دیتی آئی خم والے میدان دے وچ چاہے نام علی سنیا پاک نبی ہادو ماری آزان دے وچ نام علی دا بدعت ہوندا خود پاک رسول چا ہٹ کے آ اے ملا ہوندا اوویلے ہٹ کے آ سائز جیو علی حق علی حق علی حق میں خود علی علی تے حیدر دے نعرے لانا میری کڑا داڑھی چڑھ چلی ہے ذکر علی نے بعد علی دا ذکر عبادت ہے کلمے چ کرو عبادت ہے اذان چ کرو عبادت ہے میدان چ کرو عبادت ہے گھر وچ کرو عبادت ہے جتھے کرو عبادت جی بسم اللہ خیر نعرہ حیدری غدیر وچ حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ دربار مصطفیٰ دا نات خان سی غدیر وچ مولا دا ذاکر بن گیا اہل سنت دی دیوان علی کتاب یو پی سی پی دیوبندی چھپی ہے تذکرۃ الخباث سبت بن جوزی 2 انہاں دوہاں کتاباں چ موجود ہے حسان بن ثابت کہندن قم یا علی فإننی رضیتک من بعد امام وہادیہ علی اٹھ تجھے مبارک و مصطفیٰ نے تیری امامت اور ولایت کا اعلان فرما دیا ایسے غدیر
شیو سنیو تواڈی میری چھوٹی امی جان میں صدقے میں قربان ام المسلمین حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ ایڈا سونا نام ہی کوئی لیندہ جمعی اظہر حیدری پیا لیندہ پھر بھی میری شیعہ قوم تے الزام میں منبیب نہیں اے ملتان والے غیر ملکی جنٹن جڑے شیعہ سن لڑان واسطے پاکستان دا من تباہ کرن واسطے شیعہ دے خراب پروپیگنڈا کر دیں کہ شیعہ سوابر نہیں مندے شیعہ سوابر نہیں مندے سوابر نہیں مندے میں شیعہ عالم دین علامہ تاج الدین حیدری دا پتر قرآن کھول کے برمج میں چلان کرنا سلام ہو صحابہ رسول پر سلام ہو صحابہ رسول پر لعنت ہو دشمن بطول پر حیدر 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 گل بڑی پتے دی سنان لگا ملتان والے جی تسی جی ہو ہر ماتمی زدار جی ہے ہر تشاہد چلین ولی لپڑن والا جی ہے بڑی پتے دی گل سنان لگا ملتان والے ہو ایسے غدیر تواڈی میری چھوٹی امی جان انہاں بھی ایک پائیا کلیا مولا علی کو ایک پائیا کہ علی نو مبارک دے میرا مولا بن گیا علی نو مبارک دے میرا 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 تو کہنا مولا دا ترجمہ یار کر رہا ہے تھے یار ترجمہ ببینہ کینا علم تیرے اندر ٹاپتا ہے تینو علمی حیضہ ہویا حیدر دا نوکر پڑھ دا پہ ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں مسلمانہ شیعہ دی زید ویچ حدیث غدیر دا ترجمہ پٹھا نہ کر ماں دا تے حلالی پتر بان نعرہ حیدری مارج نبوت کتاب ہے ناوی صدی دا محدث اہل سنت دا معین کاشفی ہر بھی لکھ دا ہے حضرت عائشہ سمیت ازواج رسول نے مبارکاں دیتی ہیں علی تین مبارک ہوئے ساڑھا مولا بن گیا تے کی ترجمہ کریں گے تھے توبہ توبہ ساڑھی تے جورت ہی نہیں نموس رسالت ایسی حملہ نہیں کر سکتے ساڑھے جتے طاقت کی ترجمہ کرے گا کہ علی ساڑھا وارث بن گیا حاکم بن گیا انہاں مبارک دیتی علی ساڑھا مولا بن گیا یعنی حاکم بن گیا وارث بن گیا وارث سرپرست بن گیا آقا بن گیا مولا دے ترجمہ ہی نہیں ہو سکتا کسے دی تضحیق توہین نہیں حق بیان کرنا مقصد ہے 18 ذی الحج ہجری جمعرات دے دیاڑے سوا لکھ دے مجمع شیعہ سنیوں سرکار دو عالم جڑا من کن تو مولا فرمائے ایتھے کوئی مولا علی دی یاری دوستی دا اعلان نہیں سی کہ علی مومنہ دا مولا ہو گیا غدیر تو پہلے مولا علی مومنہ دے دشمن سان دوست دے اگئی سان یہ یاری دوستی دا نہیں مولا علی دی ولایت اور خلافت دا اعلان سی اگر وسطی والے صرف یاری دوستی دا اعلان ہوندا تے اللہ قرآن چینا کہندا فما بلغت رسالتا اگر ایک کام نہ کیتا رسالت دا کیتا ہی ککھ نہیں اگر یاری دوستی دا اعلان سی تے غدیر وچ مصطفیٰ نے مرتضیٰ دے سر تے پگ کیوں بنی اگر یاری دوستی دا اعلان سی تے اللہ نے الیوم اکملت لکم دینکم تکمیل دین دی سند آیت کیوں نازل فرمائی اگر صرف یاری دوستی دا اعلان سی مولا دی ولایت خلافت دا اعلان نہیں سی تے نبی نے الگ خیمہ کیوں لایا انہاں کو چاڑو کیوں مروایا اتے مولا علی دا تخت کیوں لایا اگر یاری دوستی دا اعلان سی تے حسان بن ثابت نے قصیدہ کیوں پڑھیا جڑا امامت اور ولایت تے مشتمل آئی اگر یاری دوستی دا اعلان سی تے جبریل نے انسانی شکل چاہ کے تاکید کیوں کیتی تے ماں نے پائیا کیوں کلیا پتہ چلیا یاری دوستی دا نہیں مولا علی دی ولایت اور خلافت دا اعلان سی میں بھائی جی ایک مباحثے بیچنا میں کو 22 مناظرے مباحثے کر چکے تے عیسائیاں دی لاجپالی ہے کسی مباحثے مناظرے عیسائیاں نے شین دی شکست دی شین دا دندہ بھی نہیں ویکھن دیتا وکالت جو سچیاں دی کی تھی مذہب شیعہ اہل بیت دا مذہب ہے پنجر پاک دا مذہب ہے 12 امامہ دا مذہب ہے 14 معصومہ دا مذہب ہے سیدان دا مذہب ہے ایک کو کھڑی چوں نہیں نکلیا ایدی ہر گل قرآن و حدیث نال ثابت ہے میں انجی ایک جگہ گل کی تھی ملتان والے شیعہ دا ہر مسئلہ قرآن نال ثابت ہے ایک بندہ منو کہندا کونڈے کتھے لکھے نے
منو کونڈے والی آیت سنا. میں کہا مولوی چھوٹی داڑھی والا ہوئے یا وڈی والا عید نکی ہوئے یا میں کوئی مولوی دودھ والیاں سیویاں چھڑدا نہیں. میں کہا سیویاں والی آیت قرآن وچ توں پڑھ دے, پوڑیاں والی آیت میں سنا دے. منو کہندا فکلو حلالا طیبا, اللہ قرآن چا کہ حلال کھاؤ. تے میں کہا پوڑیاں حرام نہیں, جنہ آیتاں چو تو سیویاں ثابت کریں گا پوڑیاں ہی مگر. اگر حلوہ پوڑی نال ویر نہیں, گل کوئی ہو رہا ہے. حلوہ پوڑی نال ویر ہوئے تو مولوی ملتان دیاں ساریاں ناشتے دیاں حلوہ پوڑیاں لیں دکانہ بند کرا چھڑن. اسی وہ لکڑارے والا موضوع ہے, وہ چھویں شہنشاہ پاک دا وہ موضوع ہے, وہ سنانے ہیں. حلال المشاکل عربی دی کتاب ہے, وہ چو موضوع موجود. تو وہ امام دی نسبت چھویں شہنشاہ دی خوشی کرنے ہیں. تو جو اس دن کوئی مر جائے تو اسی کی کریے اسی شیعہ جدوں خوش ہوندے نے انہاں دا کوئی مریا ہوندا ہے تو اسی کی کریے. شرح باب ہادی اشر چھٹے لال ولاد ارشاد فرماندے نے جس مسلمان نے دوسرے مسلمان نو میرے دادے حسین دی محبت وچ 1 درہم دا کھانا کھلایا, میں اللہ کو 70 درہم واپس نہ لے کے دیا, میں جعفر صادق نہیں. اس نسبت نال روز مومن نو حلوہ پوڑی کھلا سکتے جی کیڑی گل. اسی کونڈے پکانے ہیں, کونڈا کسی دا ہو جاندہ ہے. توجہ ہے نا, یہ کوئی یاری دوستی دا اعلان نہیں. یاری دوستی دا اعلان ہوندا تے میں ایک جگہ باسے نہیں جی اتھے یاری دوستی دا اعلان ہے. نبی بازو چاہ کے آکھیا جی دا میں دوست تو داڑی دوست. میں کہا چلے پھر اگلی گل میں کرنی ہے, تو پھر اس ترجمے تو بھی پاس جانا کھس کر اللہ زینہ آمنو. جی نہیں جی ترجمہ نبی آکھیا جی دا میں دوست تو دالی دوست. میں کہا پھر تینوں مننا پے گا جڑا مولا علی دا دشمن ہے رسول دا دشمن ہے. جڑا مولا علی نہ لڑے ہے رسول نہ لڑے. میرا شیعہ سنی بھائی دل ازاری نہیں, حق بیان کرنا مقصد قرآن و حدیث کتاب و سنت نال غدیر دے مقام تے یاری دوستی دا اعلان نہیں. مولا علی دی ولایت اور خلافت دا اعلان. اگلی آیت سنا دن کھول نتیاں پارا سورہ مارج. بسم اللہ الرحمن الرحیم. سالا سائلم بعذاب واقع للکافرین لیس لو دافع من اللہ ذی المعارج. ترجمہ بھی کرانگا, میں تراویاں پڑھاؤں نہیں آیا. آیت ترجمہ سوال کیا, سوال کرنے والے نے اس پتھر کے عذاب کے متعلق جو کافروں کے لیے مقرر ہو چکا تھا. شیعہ دی ہر تفسیر چے گل ہے, شیعہ دی ہر تفسیر ہے. اہل سنت دے 20 علماء نے گل لکھی ہے جڑی سنان لگا. جنابی المودت ہے کہ نور الابصار علامہ شبل نجیدو تفسیر قرطبی 3 الشمامۃ الانبریاء نباب صدیقہ سے بفالی صفحہ 99 میں تبا انڈیا 4. توجہ ہے یہ بھی کتاباں 4 دے حوالے 2-4 میرے کو ممبر تے بھی پئین. حضور اعلان ولایت کر کے واپس آئے مدینے, ممبر تے بیٹھے, ممبر دا وارث بیٹھا ہے شہنشاہ انبیاء. تے ملتان والے حارث بن نعمان فہری آ گیا. نہ سنے آجے وہ جنہیں علی نو ولی اللہ تے اعتراض کر دینے انہاں دا وڈا بھرا جے حارث بن نعمان فہری. حارث بن نعمان فہری تے مقصر کٹھے جمے نے. حارث بن نعمان فہری 1 منٹ وڈا, مقصر 1 منٹ چھوٹے. اے جڑواں بھرا نے. صلوات پڑھے بابا دا بلند عرض کرا. ملتان علیہ حارث بن نعمان فہری کہنے لگا مرتن نشہد لا الہ الا اللہ. یا رسول اللہ تسے سانو آکھے لا الہ الا اللہ پڑھو. سی لات منات عزا بت بتنیاں بھنیاں لا الہ الا اللہ پڑھیا. امرتن نشہد محمد رسول اللہ تسے آکھے میری رسالت دی گواہی دی تو اسے محمد رسول اللہ پڑھے. امرتن نصلی نصوما نحجا تسے سانو آکھے نمازاں پڑھو پڑھیاں تسے آکھے روزے رکھو رکھے تسے آکھے حج کرو حج بھی کیتا تازہ حج کر کے پیونے 0 میٹر حاجی. تسے سانو آکھیا جہاد کرو جہاد بھی اسی کیتا جو جا ساڈے کول ہویا. آہو جو جا ہویا تے غدیر وچ آکھے کہ اوشا دوئی تو فعجب تو غدیر وچ آکھے اللہ منو بلانا والا تے میں خالق کو چلا. تے پھر حضرت علی دا بازی چاہ کے من کنتو مولا دا اعلان کر چھڈی. یہ حضرت علی دی ولایت اور خلافت تے امارت و امامت ساڈی تعاون تے مسلط کر چلا. یہ اپنے اعلان کر دیا. انہیں اعتراض کیتا حارث بن نعمان فہری نے. جدے کان نے نو سنے, جنہی آنکھاں نے مینوں ویکھے, جدے دماغ غور کریں. مسلمانہ اگر غدیر وچ مولا علی دی ولایت خلافت دا نہیں صرف یاری دوستی دا اعلان سی تے حارث بن نعمان فہری نے اعتراض کیوں کیتا؟ حارث بن نعمان فہری جڑا سی یہ عربی نسل سی.
یہ پاکستان دا نہیں سی، یہ عرب ممالک دا سی. انہیں من کنتو مولا دے اعلان تو سمجھیا کہ دوستی دا نہیں، مولا علی دی ولایت اور خلافت دا اعلان ہے. یہ دا اعتراض کرنا دستا یہ حضرت علی دی ولایت دا اعلان کیتا ہی شہادت سال ساتے علی دی محبت دی گالی ہو کے گمراہ بن کے ولایت دا اعلان اپنے کولوں کیتا ہی، اپنے کولوں اج مومن تشاہد چلی انہوں ولی اللہ پڑھ دے تے منافق کہیں دینے اپنے کولوں، انہا رسول نمی آکھیا سی اپنے کولوں. والغضب یورف واجی نبی پاک دا چراغ بنا کو فرمایا قرآن نہیں پڑھیا وما ینطق الہوا، میں اللہ دا نبی اس ویلے تک کلام نہیں کردا جب تک اللہ دی وحی نہ آجے. میں وہی کہتا ہوں جو وحی کہتی ہے. شیعہ سنی کتب دا میں ذمہ دارا. حارث بن نعمان پھیری کنڈ بلا کے واپس مڑے ہاتھ چک کے کہندا اللہم ان کان ما یقل محمد الحق فامطر لنا حجارۃ من السماء وائتنا بعذاب الیم. حارث بن نعمان پھیری کہندا یا اللہ اگر واقعی حضرت علی دی ولایت تیری طرف امت محمدیہ تے واجب تھی، یہ شہادت سال سالیون ولی اللہ علی دی ولایت و امارت اور خلافت آسمان تو پتھر آئے تے ہلاک ہو جاؤں. ہی سنیو مہر بھی کتابت پڑھے ضرب علی راسہ خرج من دبرہی. بد دعا دے لفظ حارث بن نعمان پھیری دے منہ چ سن، آسمان تو پتھر آیا، حارث بن نعمان پھیری دے سر چ وجا. اگو میں نہیں دسنا پتھر کتے گیا، سلوات پڑھیں باواز بلند عبد کراتا بجھا. حارث بن نعمان پھیری دے سر چ پتھر وجا بھائی جی تے نکل گیا. حارث بن نعمان پھیری ہلاک ہو گیا، جہنم ٹر گیا. شیعہ سنی مسلک کو رکھ گل ذرا ہے دلی دی سن. حارث بن نعمان پھیری اللہ دی توحید دا اقرار کردا سی نا، بڑا بڑا موحد سی، موحد توحید پرست محمد رسول اللہ پڑھدا سی نمازی بھی سی، حاجی بھی سی، زکاتی بھی سی، جہادی بھی سی، ساریاں اسلامی کیٹاگریاں پوریاں سن. منکر کڑی شاید سی صرف مولا علی دی ولایت دا علیون تے کاظمی صاحب نہ دی توحید دی گواہی کام آئی، نہ محمد رسول اللہ پڑھن دا فائدہ ہویا، نہ نماز روزہ نہ تار تقوی طہارت، ہر شاہ چور لو، ہر شاہ تے چور لو پھر گیا. یہ جڑے جاہل نہیں بلکہ ابو جہل کہیں دینے علی نو اللہ شاہی کوئی نہیں، پڑھ لو تے ٹھیک ہے، نہ پڑھ لو تے پھین او لگلو ماکی دیا پترا مونتھن ماکی دیا سالیا. اگر علی نو اللہ شاہی کوئی نہیں تے حارث بن نعمان پھیری دی کھوپڑی کیوں اڑی؟ کوئی مسیحتاں دے مولوی کہیں دینے جی علی نو ولی اللہ مستحب ہے، مستحب میں کہیں دینے جی کھروٹ پن کے کھان لگے نے. مستحب دا مطلب کہ یہ کام کریے تے ثواب ہے، نہ کریے تے عذاب نہیں. تے جے ولایت علی دی گواہی بھی مستحب سی تے پھر حارث بن نعمان پھیری تے پتھر دا عذاب کیوں نازل ہویا؟ شیعو سنیو حارث بن نعمان پھیری تے پتھر دا عذاب نازل ہونا ایدہ جسم دا پر خچہ اڑنا، اس گل دی دلیل علی ولی اللہ سنت مستحب نہیں، اقرار توحید و رسالت دی طرح واجب ہے. مگر نہ منو کسے مستحب دے چھڑے تے عذاب وکھا کوئی قرآن حدیث وچوں عذاب نہ لے. ہاں جی بسم اللہ مولا تو سلامت رکھ. اگلی گل بھی بڑے پتے دی دہن لگا، جے تھک گئے تے چھڑ دینا نہیں تے 4 جملے ہو رہے. اگلی گل بڑی پتے دی جے، یہ ہر کسے نہیں جے دسنی. منو ایک گل دسو، شیعہ سنی کتب دے مطابق حارث بن نعمان پھیری نے ولایت علی دا انکار کیتا، علی ولی اللہ دی مخالفت کیتی، پھر آسمان تو پتھر آیا تے اے جنم ٹر مشہور بڑا ہو گیا. ولایت علی دا انکار کر کے ایڈا مشہور ہویا، ایڈا مشہور کہ 1400 سال بعد آج بھی میں تھے رات دے ٹائم میں تا ذکر پہ کرنا. ولایت علی دا انکار تو پہلے تینوں کوئی جاندہ نہیں سی نا، کوئی جاندہ سی اینو جڑے چو بیٹھے تو آڈا پھوپی دا پتر سی؟ نہیں تو آڈا پھوپی دا پتر نہیں سی، لمچو دا رشتہ دار سے. حارث
حارث بن نعمان فہری نو ولایت علی دے انکار تو پہلے جان دے کوئی نہیں سی گل پلے بن لے قبر دیاں کندھا تک کام آئے گی شیعو سنیو اج اندر دا مولوی یا بعد دا مولوی کلمہ اذان یا تشہد وچ علی نو ولی اللہ نو پھونکدا ہے او حارث بن نعمان فہری دی طرح شہرت دا بھکھا ہے شہرت نو لبے نہ لبے اللہ رسول مومنہ لو لعنت ضرور لب جانی ہے ولایت علی پاک دی بڑی اہمیت اب چند مہینے ہوئے نا میں زیارات تے گیا زیارات تو واپس آیا میرے تمال کا کرم کیتا 9 دن ایران رہا 8 دن شام رہا 16 دن میں عراق رہا کتاباں دا بکسا میں ایران تو پڑھیا ایک میں عراق تو پڑھیا 67 کلو دے 2 بکسے 67 کلو دے تازہ موزہ نہ سنا دیا مولا علی مشکل کشا جدو میں واپس ہون لگا نا نجف اشرف تو تے اتھوں دے طالب علم آکھیا حیدری صاحب 32 کلو تو بعد بندہ جہاز سامان نہیں کھڑ سکتا ایئرپورٹ والے یا تانوں رکھ لینا یا تواڈیاں کتاباں رکھ لینی اکشا پاکستان جائے گی میں کہا دوویں شاواں جاندیاں میں حیدری ہاں حیدر دا نام کر مولا علی پاک دا گنبد ویکھ کے نا تو میں سجدہ کیتا میں اتھے سلام سلوم نہیں کردا رہا سلام اپنے جڈے نوں ہوندا ہے سجدے والیاں جگہ نے یہ تعظیمی سجدہ جڑا فرشتیاں نے حضرت آدم علیہ السلام نے کیتا جڑا یوسف علیہ السلام دے پراواں نے جناب یوسف نے کیتا یہ تو کوئی شک چ نہ پی جائے تو میں ادھے منٹ شک بھی دور کر سکنا ادھے منٹ بلکہ ہونے اے میرے مجلس پڑھ دیاں اگر امام دا ظہور ہو جائے 12ویں آقا دا دعا کرو ہو جائے تو امام دا ظہور ہو جائے تو ملتان والے کی آکھو کہ 12ویں امام نو سلام علیکم شاہ جی کی حال ہے بچے ٹھیک ہے تو سلام میں تے پیراں تے سجدہ ہی کرنا ہے یہ میرا کوئی کمال نہیں وقت دے امام دا کمال ہوئے گا یہ دیا متھا اپنے پیراں تے قبول فرمانا ہے سجدہ کیتا میں آکھا مولا علی مشکل کشا میری مدد فرماؤ یہ 32 کلو تو بعد بندہ جہاز سامان نہیں کر سکتا میں 67 کلو دے 2 بکس 134 کلو وزن ہے تے میری مدد فرماؤ میں تواڈی ولایت دے منکراں واسطے وری تیار کر کے لے چلا پاکستان جی بسم اللہ یہ وری دی تانوں سمجھ نہیں آنی تے یوکے والے نوں آنی ہے تے میرے بابے تسی سوار بیٹھے ہو جدوں میں ایئرپورٹ تے آیا لین لگی میرے سامنے جتھے بورڈنگ شوٹنگ ہوندی میرے اگے مومنا مائی سی اودے بیگ چ 41 کلو وزن نکلیا انہاں 9 کلو وچوں کٹ کے باہر سٹ دینا 32 کلو تو بعد نہیں جا سکدا پیچھے میں 67 کلو تازہ موزہ مولا علی مشکل کشا تے جدوں میں اگے گیا جڑا ایئرپورٹ تے بھائیا بیٹھا سی انہیں میری شکل بھی نہیں ویکھی سین کر کے ٹھبا مار کے کہندا جہاز ٹر دیو تے 2 بکسے بھی نال ہی لے جاؤ اظہر حیدری کیوں نہ آکھے یا علی مدد ایسے نو یا علی مدد کہیں اور زیارات تھے قدم قدم تے کروڑہا موضوعات ہوں دن میں تو 2-4 گلہ چھڑا رہے 8 دن کربلا مولا رہے ہیں بین الحرمین مولا عباس تے مولا حسین بادشاہ دے حرمہ دے درمیان کتاباں تے کپڑے جڑے نے کمرے چ رکھے سن رہا میں اتھے ہی سن جتھوں دا ساگ سن ایک آزمی مشاہدی سید سی ساڈے نال او بغداد دا سی پاکستان دا نہیں سی وہ بھی دن رات اتھے ہی رہندا میں جدو واپس آن لگا پاکستان میں کہا سیدی حبیبی نحنو نرجو لانا الہ پاکستان متا ترتنا بیتکم میں کہا شاہ جی میں تے چلا پاکستان کار تسا کار نہیں جانا کہندے نے لا واللہ لا ارجو آبادا کاظمی شاہد سید سے نے کہا میں کدی کار نہیں جانا میں کہا شاہ جی خیر ہے لماذا یا سیدی حبیبی کہنے لگا حیدری صاحب مولا حسین بادشاہ دے روزے چو باہر نکلنا میری شوگر 400 ہو جاندی ہے واپس آ کے بھئینا پھر 150 ہو جاندی ہے میں تے تھے ہی رہنا ہے ملتان والے کتاب دی میں نے ضرورت سی میرے بزرگ علامہ تاج الدین حیدری مالک درجات بلند فرمائے بانی مجلس دے مرحومین دے درجات بلند ہوں میرے بزرگ آج تو کوئی 17 سال پہلے منو حوالہ ایک کتاب دا لکھوایا سی مناظرہ پڑھان دیا تے مینو پتا سی کربلا مولا اس بندے کو مکتبے والے کو کتاب ہے منو آکھا فضلات نہیں حاضر کتاب میں کہا مہربانی کر مینو کتاب دے انہیں نہ دیتی دوجی دفعہ منگی نہ دیتی میں کہا جن روپیے لینا میں سائیاں دی نوکری کرنی مینو کتاب چاہی دی تیسری دفعہ بھی نہ دی چوتھی دفعہ میں حسین بادشاہ دے روزے ٹر گیا میں کہا مولا حسین میں نوکر تواڈا میں کتاب تواڈے کو لینی یہ آ کے جدوں میں باہر نکلیا روزہ حسین تو تے وہ کتاباں ویچن والا کتاب پھڑ کے دروازے تے کھلو کے منو لبن ڈیا سی پاکستانی کپڑے والا کتھے گیا جنوں کتاب دی ضرورت سی اظہر حیدری نچوڑ کر چھڑیا یا اللہ بادشاہ یا حسین جی فضائل دی آخری بات گفتگو سمیٹ نہیں
تھکے دے نہیں بیٹھے فضائل دی آخری بات جی بسم اللہ مالک آباد و شاطر بدائن گیا میں سلمان محمدی دی قبر تے لکھیا سی السلام علیکہ یا باب اللہ فی ارضہی میرا سلام ہو آپ پر سلمان محمدی آپ زمین میں باب اللہ ہیں اللہ کا دروازہ ہے جدہ نوکر باب اللہ ہے اللہ جانے حیدر قرار دا مقام کی ہوئے گا ملاکم شہر رسول بیچے ہو سلمان محمدی دی قبر تے جو سلمان محمدی حق ہوئے نا مولا علی پاک مدینے ویچ سن کول جناب کمبر مولا علی فرمایا کمبر اکھاں بند کر 10 تک گنتی گن جناب کمبر نے اکھاں بند کی تیاں 10 تک گنتی گنی 1 2 3 4 5 6 7 9 10 فرمایا اکھاں کھولیاں مولا علی جناب کمبر سمیت مدینے وچوں مدائن وچ موجود سن ٹائم کنا لگا تراویاں جنہ شبینے جنہ نا ایک لمحہ ہی لگا خود مولا علی نے غسل دیتا کفن پہنایا جنازہ پڑھایا اے دا مطلب ہے جڑا اندروں مولا علی نو ولی مندہ ہوئے جڑا اندروں علی نو ولی اللہ پڑھدا ہوئے مولا علی اپڑ پہندن تے جڑا علی نو ولی اللہ دا منکر ہوئے کول مدینے مار جے انہوں کتے کھا جن مولا جنازے وچ شامل نہیں ہوں گے ملتان علی ولی اللہ علی ولی اللہ علی ولی اللہ علی ولی علی ولی اللہ علی حق علی حق بس یاد رکھو حیدریہ آج دی تقریر مکمل تقریر دا نتیجہ ہے جڑا کلمہ اذان تشہد کسے جگہ بھی علی ولی اللہ دے خلاف بکواس کردہ ہے علی ولی اللہ نو پاؤنکدہ ہے اور 18 ذی الحج 10 ہجری جمعرات دے دیاڑے 1.25 لاکھ دے مجمع چ اعلان رسالت دا منکر ہے مسلمانہ کلمہ وے اذان وے تشہد وے کسے مقام تی علی ولی اللہ دی مخالفت نہ کریں علی ولی اللہ دی حفاظت واسطے رول گئیاں نے علی دیاں شریف تھیاں بندے کرانچ بے کے پوچھ دینے کتھے لہی ولایت زیارات تے جا مسلمانہ تینو پتہ لگے سیدان دا دین تے خرچہ کتنا آیا زوار بیٹھے ہو میں تازہ زیارات کر کے آیا شام آج بھی ثانی ظاہرات قابل نہیں ہے رات دا ٹائم میں قبولیت ہے دعا کرو اللہ تیرے دین دی جنہیں حفاظت کی تھی اس دے روزے دی حفاظت فرما شام دی کوئی ایسی گلی نہیں جس گلی وچ مولا سجادیاں اکھیاں دا خون نہیں شام دی کوئی ایسی دیوار نہیں جس دیوار مولا سجادی پاکیزہ پیشانی دا خون نہیں زوار تسی بھی بیٹھے ہو شام سوکے حمیدیہ و بازار ہے جتے آج بھی کوئی شریف مرد 1 منٹ کھڑا نہیں ہو سکتا اللہ جانے رسول دیاں تیاں اتھے 15 آزانہ کی میں سڑیاں نے 1 منٹ میں اور عبادت کر کے جا رہے ہیں بہت زیادہ پڑھ لے مولا توڑا میرا پرسہ قبول کرے صاحب زمان دا جلد ظہور ہوئے جڑے سادات بیٹھے ہو علی ولی اللہ پڑھن والے سیدان دی میں کنیز دا پترہ ماتمیاں دے پیران دی خاکاں عزادارو ماتمیوں معاف کرنا مخدرات اسمت دا قافلہ پہنچے نا یزید دے دربار بیج لفظاں تے غور یزید نے شام دیاں فحاشہ عورتاں دی طرف پیغام بھیجیا میرے دربار چاہ کے قیدیاں دا تماشا ویکھو بس اجازت چاہ رہے ہیں سادات کل معافی مانگ کے جملہ کہہ رہے ہیں اسی ہمیں پاگل نہیں کہ ادھی رات نو بھی سائیاں دا ذکر سننے ہیں سنانے ہیں اگلا جواب جڑا شام دیاں فحاشہ عورتاں نے اپنے مردان دے ذریعے یزید نو خط لے کے دیتا ہے اگلا جواب ہے جی وجہ تو مولا سجاد خون روئے انہیں آکھے شام دیا فحاشہ عورتاں نو میرے دربار چاہ کے قیدیاں دا تماشا ویک سید و مومنو شام دیا فحاشہ عورتاں نے اپنے مردان دے ذریعے یزید نو خط لکھیا تیرا دربار ساڑے آون دے لائق نہیں او مسلمانہ سی شیعہ کیوں نہ کڑتے لا کے زنجیر زنی کریے او دربار جتے شام دیاں فحاشہ عورتاں نہ برداشت نے کیتا اللہ جانے محمد دیاں تھیاں او خونے علی و بطول اللہ لعنت اللہ علی القوم الظالمین وسیعلم الذین ظلموا ایام منقلب ایام منقلب
ایک منٹ ٹھہرو سامن محترم زیب ممبر ہیں سید الذاکرین جناب سید زین العابدین شاہ صاحب آف جنگ، ان کے بعد ذاکر علیبہ جناب زوار عمار مہدی کربلائی آف ملتان، ان کے بعد ذاکر علیبہ جناب زرغام عباس کھچی، ان کے بعد ذاکر آل محمد جناب طیب عالم آف کروڑ لالیسن اور دیگر ذاکرین انشاءاللہ آج کی مجلس سے اعزاز سے خطاب فرمائیں گے۔ یہ اعلان سماعت فرما لیں 4 شعبان المعظم سالانہ جشن پاک زیدی برادران کے زیر تمام امام بارگاہ دربار حسین علیہ السلام توتل پورہ میں جشن پاک ٹھیک شام 6 بجے منعقد ہوگا، جس سے سید الذاکرین جناب سید عمران حیدر کاظمی آف بورے والا، ذاکر علیبہ جناب غلام جعفر رضا جتوئی آف لاہور، معروف قصیدہ خان بین الاقوامی شہرت یافتہ جناب سید فرحان علی وارث 4 شعبان کے جشن سے خطاب فرمائیں گے۔ شرکت کی پرزور اپیل ہے۔ زیب ممبر ہیں سید الذاکرین جناب سید زین العابدین شاہ صاحب آف جنگ، ان کے بعد مدعی آل محمد جناب زرغام ابا، ان کے بعد جناب عمار مہدی کربلائی باواز بلند تر صلوات۔ جی بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم، صلی علی محمد آل محمد بآواز بلند صلوات پڑھو۔ اللہم صلی علی جڑے بھائی پیچھے بیٹھے جوان حضرات بزرگن تکیف نہیں ہونی، اتھا تھوڑا تھوڑا ایک اگا قدم چالو ہوا یار، مجلس دا ماحول بڑھاؤ، مل کے ایک اونچی صلوات پڑھو۔ اللہم صلی علی دعائے وارث سے کلات و رسالہ ٹرے اپنی بارگاہ قبول و منظور فرماوے۔ بانیان دے توڑے ساڑے جتنے مرحوم مومنین مومنات ان دنیا تو چلے گئن مالک درجات بلند فرماوے۔ اللہ تمام دے صغیر و کبیرہ گناہ معاف فرماوے۔ مالک گناہ دی قبرہ نو روشن و منور فرماوے۔ جتنے مومنین مومنات بیمار ہیں مالک شفاء کاملہ و عاجلہ عطا فرماوے۔ جتنے مومنین مومنات بے اولاد ہیں مالک سین دی اجڑی جھولی دے صدقہ اولاد نرین عطا فرماوے۔ جنہاں کو دتن زندگیاں دراز فرماوے۔ جتنے مومنین مومنات نے محقیر دے ذمہ دعائیں لین اللہ دے تمام دی دعائیں خواہشات نیک حاجات شریعت دے مطابق مستجاب فرماوے۔ 12ویں بادشاہ دا ظہور ہوئے، بی بی دا گھر وسے، تہاریاں ساریاں اکھاں دیکھن۔ صلوات سارے صاحبان مل کے اونچی پڑھو۔ اللہم صلی علی چانجا اپنے آپ نو تھوڑا لیں سمجھنا، صلوات ایسی عبادت ہے جائیں لا شریک بھی شریک ہونے کوشش کرو، مل کے اونچی صلوات پڑھو۔ اللہم صلی علی مالک تواڈی زندگیاں دراز کرے، اللہ تو ان کسے کمینے دا محتاج نہ کرے۔ کافی لمبا سفر کیتا بھائیاں دا حکمہ حاضری ہو گئی، وعدہ وفا ہو گیا، جناب دے چہرہ دی زیارت ہو گئی۔ اور میرا دل چاہتا ہے رات دا ٹائم ہے تے بھائیاں دا حکم ہے تو سا مکمل نوکری ادا کرنی ہے۔ مختصر جا ٹائم ہے مکمل نوکری تو سا جاگ کے بانا ہے، نوکری ان دے سا جی میں حلالی نوکر ادا کریں دے تو سا جاگ کے بہو بابا مل کے اونچی صلوات پڑھو۔ اللہم صلی علی ساؤنڈ والے بھائی تھوڑا مائک دواز کھلائی چاہوں نہیں بابا اگر اونچی صلوات ہے ایک جھکی پڑھ کے ویکھو۔ اللہم صلی علی یہ مائک کھولو۔ اعوذ باللہ
السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحیم صلوات تھوڑی کو کھولو جوابا الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات وعلى وكيه ووزيره وخليه فتحه وابن أمه أمير المؤمنين صلوات وعلى سيدة الجليلة المخدومات مقدسة طاهرة المطهرة عالمة العاملة صديقة الكبرى المدفونة سرا جدد فرحوي ڈھلیو رات آئی والمقصوبتیں جہرا جدا لٹیے چٹا دیا